يا مولا میرے چن جی یار پردیسیاں نو او یار سد راز پردیس گیا اوے ذرا نہ ہر پردیسیاں نو نال کیڑے سبب ملا گران سائیاں تو بھلا نے آر پردیسیاں اگے سرکار میدان میں شیر لینے اپنی عاشقی بیان کرنے آنے تیری یاد آ جائی تا بہ نکلے جڑے بچدے سن اکھیاں وچ چند اتھروں